اج پیر نو دین دی گل کریے مرید بغیرت آکھ دینے پیر دی طبیعت نہ ساز ہے آکھیے دین محمدی نو ضرورت ہے او کمینے مریدان پیر صاحب جناب آرام پہ کر دینے اسا پوچھنا چاہنے تیرا پیر اس پیر تو وڈا ہے او جدی دین لئی طبیعت خراب ہے شلا اس پیر دیا نسلہ مکر جنا محمد دے دین تو دور ہے شلا اس پیر دے سا مکر اور پیری مریدی لٹن دا نا نہیں ہے اسا پوچھنا چاہنے مولویو پیرو اے سادی شریف غیرت مند قوم توڑیاں گڑیاں چم دینے تو سا آؤ تے چڑان جنابے والا چاننیاں گڑیاں تھلے بچھائیے اے توڑے ہاتھ چمین توڑیاں جتیاں چاہ کے سائر سے رکھے تو سا گھر رے چاہو اے توانو جناب دیسی گھی نال توانو جناب اودے ڈال توڑی جناب تے خدمت توازو کر دینے دسو تے صحیح مولویو توڑی زدین دی وجہ نہ لے پیرو توڑی زدین دی وجہ نہ لے اگر دین نو پیر دی لوڑ پوے کرو نہ نکلے بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں مولوی نو دین دی ضرورت ہے دین نو مولوی دی ضرورت پوے کرو نہ نکلے انو بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں نات خاں دین لئی میدان اچ نہ نکلے انو بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں عشق رسول دے دعوے کرن والے یا عشق رسول صرف ایدا نہ نہیں ہے عشق رسول ویکھنا چاہنا ہے پھر کوٹ لکھپت تے کہندی خادم حسین نو ویکھ لے پھر لاہور دیا سڑکاں تے محمد تے نعرے لاون والے خادم حسین نو ویکھ لے اسلام آباد دیا یک بستہ ہواواں وچ بیٹھ کے فیض آباد دے پل تے ہزاراں شل سینے تے چل کے اور سدیاں گولیاں کھا کے تاجدار ختم نبوت دے نعرہ لاون والے امیر المجاہدین نو پوچھ عشق کی دا نہ آئے ایویں فقتلو نہیں کہنا نالینج کرنا ہے فقتلو پتہ لگے بھئی انہا چیر کے رکھ دینا کافر من سب نبیان مووی گھما ذرا پتر جی دا منہ تلے تے ہاتھ تلے اس بیمان دا بھی فوٹو کھچ لائے من سب نبیان اینج کر کے دسو کیرٹ ولڈر نو پتہ لگ جائے اے ساڑیا دستر خان دیا ہڈیا چوسن والے عمران خان تے دے چیلے چماٹے نہیں اے محمد عربی دے غیرت مند غلام نے من سب نبیان